محرم کو اندر یعنی کہ اشرہ محرم الحرام دے اندر جیڑی قربانی میرے پیر حسین دیتی ہے، حسین دا شان اچھا تیری سبحان اللہ ڈھلی ہے، حسین تیرے سبحان اللہ دا محتاج نہیں، یہ نہیں کہ تو سبحان اللہ سے حضور دے نواسے دی شان بلند سی، انہاں دی شان اتنی بلند ہے، اتنی بلند ہے تے گئی بلند ہے، انہاں کو تیری سبحان اللہ دی لوڑ نہیں، تو میں اگر انہاں دا ذکر کرنے تا اساں اپنی بگڑی بناون واسطے ذکر کرنے تاکہ نبی دی آل دا ذکر کرے سو ساڈا تعلق گڈی جوے سی جنا حضور دے نواسے خوش تھی پہ نبی اپنے آپ خوش تھی۔ تھوڑی اولاد دا کوئی بندہ اگر خلاف چلے کوئی گل کرے، اولاد جیڑی بھی کوڑی ہوئے نا تے بندے نو برداشت نہیں ہوندا پتر دا قلعہ، بندے کو پتر تے اب بابا لاکھ کو آپسی ودا فلاں پیا فلاں سارے گلاں کرے سی لیکن محبت دی اظہار کرے دے تے پتر دے خلاف اگر کوئی بندہ گل چ کرے نا تے پتر جیڑا بھی نالائق ہوے پیا بابے کو برداشت نہیں ہوندا، اولاد چنگی تے مندی اولاد ہویا کرتی ہے، تیرے اولاد دے اگر کوئی بندہ خلاف ہو وجے تے تو اس دے نال اپنے اتفاق نہیں رکھیندا تے حضور دی اولاد ہے، حضور دی اولاد دے نال جڑا بندہ محبت چکڑے سونے فرمائے رب نو جنت دا حقدار بنا چھڑے تے وقت او ہستیاں ہوئے پیا ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ او تے او ہستیاں پیا جنہاں نو رب جنت دا سردار بنا کے جڑے ٹکٹاں وی جنت دے دیویں تے جنہاں کول جنت دی ٹکٹ گدی ہے اج اساں انہاں دا ذکر کرتے پھل موسم دا چنگا لگدے ساڈا کیتا ہے پیا محرم ہوئے تا حضور دی آل دا ذکر اساں تا صرف محرم والے ذکر والے نہیں اساں تا سارا سال ہی نبی دی آل دا ذکر کرنا والے کوئی ڈاڑی وارا کریں دے محرم الحرام دا اشرا کریں دے تے ساڈا تا عقیدہ ہے محرم سفر ربیع الاول حضور دی آل دے ذکر کول بغیر سارا ذکر ادھورا رہندے جدا عقیدہ حق چا جا سبحان اللہ۔ ہن تساں ایک گل میری ذہن وچ رکھنی کہ ایک لفظ دا ایک لائن دا جملہ یاد رکھ کے اون دے بعد موضوع والے پاسے آنے ہیں جڑا پیر حسین کربلا دی دھرتی دے ڈیرا ونج لائے ہاڑ دا موسم تپتا دوپہرے اتو ٹینٹ وی کہنی تے رینٹ وی کہنی سامان وی کہنی پانی وی کہنی جانور پی سکتے چرند وی پی سکتے پرند وی پیوے نبی دی آل دے پانی بندے پر جڑا ذکر حسین کر کے کیتے قیامت تک تھی درا تیرے کو چھاند ہوتے بیٹھے ہون تیری مرضی سبحان اللہ تو آکھ یا نہ آکھ تو اپنے پسینے دا اعزاز ہوئے ایو جے لکھاں پسینے لکھاں گریمیں قربان کر دے میں حسین پاک دے قدمہ دی مٹی دے تیرے میرے واسطے گھنٹے دے بعد انتظام بھی ہونے کھاون دے انتظام بھی پیون دے انتظام بھی پانی بھی تینوں مل وجنے تے کچھ پی کے بھی آئے لیکن حسین دی طرف تا دیکھ حسین نے جنہ کربلا دی دھرتی تے تیرا لائے گرمی شدید ہے آپ تے بچے کو تے زبان کانٹے جی کر پیاس سپڑ چکی ہے لیکن حسین سپڑ کروڑا نہیں آکنے مولا اگر تو ہی رضا دے راضی تے حسین تیری رضا دے راضی رضا جو رب دی نماز وچ ہے نہ سوز وچ ہے نہ ساز وچ ہے حسین دسیا خدا دی منشا نہ ناز وچ ہے نہ نیاز وچ ہے سلام پھیرن تو بعد آمد نماز ہر وقت دی پوری ہوندی حسین سجدے دے سر کٹایا حسین اج بھی نماز وچ ہے دارین کا سلطان حسین ابن علی ہے منہ بولتا قرآن حسین ابن علی ہے یوں تو مسلمان کی پہچان ہے کلمہ پر کلمے کی پہچان حسین ابن علی ہے وکے وال یوسف مصر دے وکے وال یوسف مصر دے وچ تے اودی شان جو فرق نہیں آ سکدا ہوے عاشق پاک بلال وانگو ایمان جو فرق نہیں آ سکدا جدا کی بولو سبحان اللہ او بے عاشق پاک بلال وانگو تے ایمان جو فرق نہیں آ سکدا جدی شان رسول بیان کرے دی شان جو فرق نہیں آ سکدا نوے جی شان رسول اللہ بیان کی تھی آج 27 ذی الحج تے 26 ذی الحج کو نبی سین دے غلام کان رائیو موافقا بالوحی والکتاب والم ناطق بالصدق والثواب حضور دے غلام امیر المؤمنین حضرت سیدنا عمر بن الخطاب رضی اللہ عنہ سرکار دا یوم شہادت 26 ذی الحج کو آپ تے حملہ ہویا تے آپ یکم محرم الحرام کو جامع شہادت نوش فرمایا حضور دے غلام اساں نبی علیہ السلام دی آل دے نوکر دے نبی دے صحابہ دے نوکر جندا کیدا ہے چاسیں دے وچ نہیں کہ چھڑا نبی دی آل دا نوکر ہوے تے نبی دے صحابہ دا نوکر نہ ہوے تے گل بندی نہیں حضور دے صحابہ دا اگر یوم وصال آوے تے ساڈا حق بندا ہے نبی دے صحابہ دا ذکر کرنا سارے صحابہ ہیں جنہاں دے ایمان رب قرآن وچ خود بیان کیتے ہیں جیڑی میں آیت کریمہ پڑھیے اللہ کریم جل شانہ نے قرآن مجید فرقان حمید اندر اعلان فرمائے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ سپارہ نمبر پہلے رکوع نمبر 2 ہے اللہ کریم فرمائے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا جیڑے ویلے انہاں لوگاں کو آکھا میں دے کون لوگن بے جیڑے کلمہ بظاہر دا پڑھ جان پر دلوں کلمہ محمد نبی دا پڑھ جان
پڑھ کلمہ دل جو بغض رکھیں جے دل پہ ایمان دا کیا فائدہ جن دے اندر دا مار انسان ونجوں سلکھنی جان دا ماشاءاللہ تو یاد کی تھی جن دے اندر دا مار انسان ونجوں سلکھنی جان دا کیا فائدہ بیٹھا درد رہے دربان بیٹھا کرے چور چوری اے جے نگران دا کیا فائدہ جڑی ذکر نبی وچ نہ بولےوں بدبخت زبان دا کیا فائدہ چاس ہوں زبان دے اندر جڑی میرے محمد کریم مصطفیٰ علیہ السلام دا ذکر کرے دی راوے تو پیارے دوستو نبی علیہ السلام دے غلام و حضور دے داماد حضور علیہ السلام جنہ دے داماد ان پہ آقا علیہ السلام دا رشتہ مبارک حضرت امیر المومنین عمر بن خطاب رضی سرکار دے گھر آپ دی بیٹی ساڑی کائنات دی ماں ام المؤمنین سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ نبی علیہ السلام دی گھر والی ہیں تے عمر بن خطاب دی تھی ان بھی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدر درود پاک پڑھتے محبت توجہ ہے حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ سرکار دے گھر میرے آقا علیہ السلام دا رشتہ مبارکہ ہویا کوئی کہیں گھر دے وجہ دولہ بن کے ونجے تے وہ بڑا عظمت والا ہوندے تے لجپال نبی سے دولہ بن کے عمر بن خطاب دے گھر گئے صحیح وجہ کو لوسا نبی دے صحابہ دے بھی نوکر تے نبی دی آل دے نوکر جنہ دے ایمان دے بارے رب قرآن فرمایا جرے ویلو نہ کو آخا میں دے ایمان گھننا ہو کیویں ایمان گھننا ہو جیویں نبی دے غلام ایمان گھننا ہو کما امن الناس ایویں ایمان گھننا ہو جیویں لوگ ایمان گھننا کیڑے لوگ ایمان گھننا رب بھی صحابہ دے ایمان دی عظمت بیان کی دیا تمام الناس وہ سارے لوگ رب کی کیا آدھیں ادن کالو انؤمنو ادن کیا آسا ایمیں ایمان کے نو کما امن الصفحہ معاذ اللہ ثم معاذ اللہ انہیں صحابہ دے بارے یہ آکھا کہ صحابہ کرام تو مجنون ان پہ صحابہ کرام معاذ اللہ پاگل ان پہ بے وقوف ان پہ رب کے بے وقوف اینی اللہ خبردار انہم الصفحاء ولکن لا یعلمون اللہ فرمائی نہ کو مجنون نہ کو بے وقوف تے پاگل تسائے وے تو پتہ ہی کہ نہیں میرے محمد کریم دی عظمت ایمان گھر گیا مرد یہ ہن قرآن دی آیت جناب کو سمجھ آگئی ہوئی تو میں اگلی حدیث مصطفیٰ سامنے رکھا ایک مرتبہ رپیٹ چکر ترجمے کو غلط آکے گال مزید وضاحت نال ثابت تھی ونجے اللہ کریم قرآن چاکے ایمان ایویں گھننا ہو جیویں ایمان لوگ گھننا ایویں ایمان گھننا ہو جیویں لوگ ایمان وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ الصُّفَهَاءُ أَلَا إِنَّهُمُ الصُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ اللہ فرمائی ایمان ایویں گھننا ہو جیویں نبی دے صحابہ ایمان گھننا نبی دے صحابہ ایمان کیویں گھننا حضور دے صحابہ ایمان کی میں گنا صحابہ کرام انہوں نے معاذ اللہ سمع معاذ اللہ لفظ استعمال کیوں کی تھے انہاں کے صحیح میں ایمان گنا جی میں معاذ اللہ بے وقوف گنا اللہ فرمائے خبردار بے وقوف او نہیں جب تک نبی دے عشق کے اندر لوگ مجنون آخر محبت کامل تھی نہیں گئے نہیں فرمایا یہ محبت امیار پیا اور حدیث مبارک ہے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ ووالدہ والناس اجمعین آمن دلال فرمائے وہ تک ایمان کامل نہیں تھی دا جب تک مال اولاد دوست احباب رشتہ دار عزیز و اقربا انہاں سارے کو لو ود کے اگر میں محمد نبی نل پیارے تک کامل ایمان لہوے اور رب کا کہیں ایمان گنا جی میں ایمان گنا نبی دے صحابہ معلوم تھے صحابہ کرام دا ایمان یا حضور علیہ السلام جلے ظلف مبارکہ دے وال کٹامن دا ارادہ کرنا صحابہ کٹھے تھی وجہ حضور دا ایک وال مبارکہ تلے زمین دے نہ سرکار دے وال مبارکہ کو چاہ کے محفوظ کر کے گھر دے اندر سفیلہ دے محفوظ کر کے رکھے رہا تے ابو بکر صدیق سے فرمائے میں گھر گیا میں کو قرآن پڑھی جن دی آواز آئی میں سرکار دی بار گئے جا گیا میں کہ سونا میں سویرے جلے گھر میں نہ میں قرآن پڑھ دا تے میں کو آواز قرآن پڑھی جاندی بڑی بھی آندی ہے تے سونے فرمائے میرا غلام بکر جیڑا تو سب میرا ظلم مبارکہ دا وال اپنے گھر رکھا ہے نا بلند مقام دوتے علامہ کاشف سیدی صاحب موجود ہیں تے ساڑے عقائد کی کتاب شرح عقائد نصفی جڑی ساڑے نصاب دے وچ شامل ہے پئی تو اس کے اندر یہ کہ بے شک میرا آقا علیہ السلام نے فرمایا کہ اے ابو بکر صدیق تو جلے گھر تشریف کہنے میں دے ہو ان الملائکۃ یجتمعون علی شعری ویقرؤون القرآن فرمایا صرف بندے قرآن نہیں پڑھتے بلکہ رب ملائکہ دی ڈیوٹی لئیے وہ جو میرے محمد کریم دے والا دی تعظیم ہی کرے جرا قرآن ہی پڑھتے رہو حضور دی ظلف مبارکہ دی تعظیم صرف انسانہ نہیں کی اللہ کریم ملائکہ کو بھیجے ابو بکر صدیق سے مسکرا پن فرمایا تو سکلے قرآن نہیں پڑھ دے تو ارے گھر جب رب دے فرشتے گلے قرآن پڑھ دے اے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا اے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلیں گے زمانے
لاکھ مگر قرآن نہ بدلا جائے. جنا کی بولو سبحان اللہ. اے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا. بدلے گے زمانے لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا. یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. سبحان اللہ سبحان اللہ. اللہ نے نبی اعلان فرمائے والے تک ایمان اللہ نہیں کیتا جب تک ہر شے کول ود کے میں محمد نبی نال پیار نہ کریا. صحابہ کرام نبی دا علیہ السلام دی ذات ایمان کیویں کہندا ہے. نبی سی وال کٹاویں نہ صحابہ کٹھے تھی ونجنا. یہ وال دی برکت دہائی خالد بن ولید پاک علیہ سرکار فرمائے دن میں جڑے جنگ وچ گیا تے نبی دی زلف مبارکہ دا وال میں اپنی ٹوپی سی ہوئی بتا. زلف مبارکہ دا وال مبارکہ ٹوپی سلایا. آپ فرمائے میں جڑے جنگ وچ گیا تے میں واپس کھولے نو پیچھے لوگاں کہ خالد بن ولید ڈر گئے اپنے جانور نو واپس کھین کے ویندا پے. فرمایا راز اے نہیں راز اے پیا میری فتح دا راز خالد بن ولید دا راز نہیں فتح دا راز محمد کریم دے زلف دا وال دی ٹوپی مبارکہ میں گھر دے وچ بھول گیا. حضور علیہ السلام دی ذات ذات حضور دے نال نسل مبارکہ حضور دی نسل مبارکہ حضور دی ازواج مبارکہ حضور دی اولاد مبارکہ اصحاب مبارکہ حضور دے نال اگر وال مبارک کی نسبت کی وجہ اللہ دی عزت کی قسم ہے. خالد بن ولید فرمائے تیرا نبی دی زلف نوال علی ٹوپی پا کے بنجا ہا اگو ہزاراں دا لشکر بھجا بجا ہویا میں لوگاں کو علل اعلان دامی. اے خالد بن ولید دی برکت نہیں محمد کریم دے والا دی برکت ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ. قدر النبی دا نبی دے صحابہ نو پتہ عام بندے نو کیا پتہ. اللہ جی پاک نبی علیہ السلام دی مزار مبارکہ دا اور حضور علیہ السلام دے قدر دا قدر پوچھنی دا نبی دے یاراں کنے پوچھ جڑے رلے ستے پھر یا نبی دے صحابہ کنے پوچھ ادے قدر النبی دا یارا قدر نبی دا یارا جان والے سوگے وچ مدینے قدر پانی دا یارا مچھلی جائے تے یا جائے مرغا دی قدر نبی دا یارا اللہ جانے تے یا جانے اصحابی. سبحان اللہ سبحان. نبی علیہ السلام دے غلامہ اور صحابہ کنے پوچھ جنہاں حضور علیہ السلام دے ظلم مبارکہ دا وال تلے نہیں ونجا دیتا. حضور تھوک مبارکہ سٹن دا ارادہ کرنا صحابہ اپنے ہتھاں تے جل گنا قادو یقتتلون ایویں پتہ لگدا صحابہ کرام آپس وچ جھگڑا کرنا. حضور وضو فرماوے نا پانی دا قطرہ زمین دے ہک ہی نہ ڈاندا ایویں ہاتھ رکھیا بیا صاحب تو ایویں ہاتھ رکھیا بیا ایویں رکھیا بیا ایویں رکھیا. جے کو قطرہ مل ونیا قطرہ مل ونیا منہ دے چہرے تے ملیا نور دی اضافہ تھی ونیا. جے کو پانی دا قطرہ نہ ملیا نا او صحابی دے ہاتھ نال اپنے ہاتھ میں مس کریندا ایویں ٹچ کریندا والا اپنے چہرے تے ملیا رب ارشد رب العالمین انہاں دے چہرے دے انوار اور رحمت اور بارش عطا فرما دے. انہاں لکھا بھی نبی علیہ السلام دے صحابہ اتنا نبی علیہ السلام دا ادب کرنے نا تے رب فرمائے ادب ہے یو ایویں ایمان گنو جویں نبی دے یار ایمان گنو. نبی علیہ السلام دے غلام ایمان گنو نبی سی دے غلام حضرت امیر المومنین عمر ربن الخطاب رضی اللہ سرکار آج 27 ذی الحج 26 ذی الحج کو آپ کی یوم شہادت کچھ لکھا یکم محرم الحرام نو ہے کچھ لکھا کہ آپ 26 ذی الحج کو آپ دے وار ہوئے تے یکم محرم الحرام نو آپ جامع شہادت نو فرمایا. تا حضور دے غلام حضرت امیر المؤمنین عمر بن خطاب علیہ سرکار دے دے ہیں لوگ تواڈے ذہن دے اندر جڑا کچھ رکھے نے توجہ لوگ جڑا کچھ نبی علیہ السلام دا معاذ اللہ حضرت ابوبکر صدیق کے نبی دی حق کھا گئے. عمر پاک نبی سے خلافت لکھنا چاہنے والے عمر پاک نے قلم دواز نہ دی توجہ ہے
یہ وجہ کو او لوگ اٹھا ہی نہیں میں تے مدینہ المنورہ ویندا او بھائی دے دل وچ ادب نبی دی آل دا وی نبی دے یار صحابہ ذات بھی ہوئے لکھ شمس کمر قربان کراں تیرے شہر مدینہ عالی تو سب پیر پیغمبر صدق کراں تیری بکری شان نرالی تو لکھ تاج نوابی کھول سٹا تیری سونی چادر کالی تو میں وارث جنت وار دیواں تیرے روزے پاک دی شاکر شجابادی معذور ہے تواڈے سامنے چھڑا عقل نہ معذور کہیں باقی سارا معذور ہتھا کولو معذور پیراں کولو معذور چلن کولو معذور ٹرن کولو معذور تو صدا کو سبحان اللہ ہر شے کو بولے ہی سجدہ شودا بے بندے کو پتہ لگا نال ترجمان کرتے بول کے دسے دے ہر شے پر جڑی رب کو عقل دیتی ہے سبحان اللہ ساڈے شجابادی پہچانے سے بڑے بڑے علاقے چ وینے اسد شجابادی شاکر شجابادی علاقے دے شاکر شجابادی کو رب عقل سلیم دیتی ہے اتے مولا تیرا میرا ایک جو ہے محبوب تاول ای کروں ہر شے تو نہ گنے میں اس چویندا رہ ونجا ذکر تیرے یار دا مولا کریندا رہ ونجا تو بھی راضی میں بھی اپنا ہاں ٹھریندا معذور تھی کیا کہ اتھا کر سجا کے نہیں آدھے وہ معذور تھی کیا تھا میرا مولا دے توفیق میں کو جاٹ کو جو چاند پیسے ہیں نا راڑ لتھی ہے وہ کہ بھلا تھی گھر والی کو مشورہ کے کیا کر رہا وہ کہ یہ رجنال جڑا وکھا وکدا بے کو نہ کینو جا وہ کہ وکے دے کلے کام نہیں آندے کا کام آونے میرے محمد کریم دی محبت کا معاملہ کئی وکے دے کلے مربے والے تو ساڈے تے بے حس پہ ہونے تواڈے سامنے میت کو گے کرو غسل دے ٹائم نٹھا کرو بندہ کیویں بے حس پیا ہوندے اے مربے کام نہیں آندے جدادہ کام نہیں آندا اسباب کام نہیں آندا اگر قبر وچ کام آونے آمنہ دے لال دی محبت کام آونے نہ یار نہ رشتہ دار نہ کئی شے ضروری نہیں ہوندا اگر قبر دے وچ کام آونے تے میرے محمد کریم دی محبت کام آونے یا نبی دے یاراں نے کام آونے فرمایا نبی دے صحابہ نے کام حضور علیہ السلام دے غلامو امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ سرکار دے ایمان گن کے امن کول گن کے آخری وقت تک آپ 10 سال نبی علیہ السلام دی مسند ہوتے بیٹھ کے آپ نے خلافت اقتدار سنبھالے آپ خلیفہ بنے نا لیکن لجپال نبی علیہ السلام دے غلام عمر بن خطاب رضی اللہ سرکار جل ایمان گننے نا ایڈو لجپال نبی علیہ السلام دی دعا دے ہاتھ ابو جہل اعلان کرا دیتا مکہ دے اندر کھڑ کے پہاڑ دے وچ کہ کون ہے جڑا معاذ اللہ ثم معاذ اللہ نبی علیہ السلام دا کام ہی ختم کر دے سر تن تو جدا کر دے میں منہ منگے شرجا دے سا ایڈو عمر بن خطاب کھڑے تھی گن آپ فرمائے میں کام کر کے اسا اور آپ دی بہادری دے ڈنکے پہ جان جرات دے ڈنکے پہ جان پہ آپ کھڑے تھے فرمائے کام میں کر گیا نا عمر بن خطاب جلے کھڑا تھے ایڈو عمر ہی ٹرے اور نبی دی دعا دے لفظ ٹرا کیڑی راہ دے نال اسلام کیویں قبول کیتے توجہ کرائیں عمر بن خطاب رضی سرکار جلے چلے نا آپ قتل دی ارادے نال آپ نے تیر نو تلوار نو اپنی کمان دے اندر لکایا اور چلے رستے دے اندر چلنے یہ نبی علیہ السلام دی فراست ہے نا حضور فرمایا مومن یہاں فراست نال نہیں دیتا کو فراست المؤمن فانه ينظر بنور الله حضور فرمایا مومن دی فراست کو ڈرے کرو نہ دیکھ ان خرقہ پوشوں کو ارادت ہو تو دیکھ ان کو یدے بیضا لیے پھرتے ہیں یہ اپنی آستین مومن حضرت عمر بن خطاب سرکار چلن رستے دے وچ عبداللہ بن نعیم ٹکرن آپ پوچھے کیڑے پیاوے نے آپ کو پتہ لگ گیا فرمایا کیڑے پیاوے نے کہ معاذ اللہ ثم معاذ اللہ مسلمانوں دے نبی دا کام ختم پیا کرن وینا لیکن فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے ارے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے حفاظت ذمہ اللہ کریم اٹھائے اللہ فرمائے میرا محبوبہ تیرے قرآن دی حفاظت ذمہ بھی میں رب اٹھائے محبوب دی حفاظت ذمہ بھی میں رب العالمین اٹھائے میرا محبوبہ تیری شان گٹاؤں والے بڑے بڑے لوگ ہر دنیا دے اندر ہر زمانے دے اندر حاصل لیکن محبوبہ تیری شان کو میں رب بلند فرما دیتے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ شان بلند فرمایا حضرت عمر بن خطاب سرکار فرمائے آج ایمان کوئی نہیں کہنا عبداللہ بن نعیم ملن فرمایا عمر کیڑے پاس سے ونجن کا ارادہ ہے آج معاذ اللہ ثم معاذ اللہ کم ختم کرنے واسطے بنا آپ فرمائے سب کے پہلے اپنی ون پھین پڑھویے کو دیکھ وہ تا اللہ کا قرآن ہی پڑھ دے بیٹھے نہیں تے محمد درود و سلام عمر بن خطاب کو جلے خبر ملی آپ پھین دے گھر دے دروازے والے پاسے آئے پھین دے دروازے دے گھر والے پاسے آئے نٹھے نے حضرت سعید بن زید اللہ دا قرآن بیٹھے پڑھنے جتا قرآن پڑھی جے رب دی رحمت وسدی ہے رب قرآن دندر اعلان فرمائے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمائے
قرآن نازل فرمائے مومن واسطے شفا بھی ہے تو مومن واسطے رحمت بھی ہے حضرت سعید بن زید اللہ دا قرآن بیٹھے پڑھ دیں آپ دی بھین بھی قرآن بیٹھے پڑھ دیئے پڑھلیا بھی اللہ دا قرآن بیٹھا پڑھ دے جڑا اللہ دا قرآن پڑھ دے سارے کتاباں دا مقام ایک پاسے لیکن قرآن عظمت والی کتاب وہ شانہ والی کتاب وہ مقامہ والی کتاب سویرہ لٹھی تیرا بیٹے کو 100 ڈگری حاصل کرا رہے سارے کتابہ پڑھدا رہے لیکن اللہ دی عزت دی قسم ہے جڑی رب دے قرآن کو فضیلت ہے آمد لال فرمائے من زار القرآن فکأنما زارنی قرآن دا دیدار چکرے میں نبی زمانہ ترینا جڑا قرآن کو چھڑا دیکھے تھا جڑا قرآن دا دیدار چکرے میں محمد نبی زمانہ ترینا جڑا دیدار قرآن دا کریں دے میں سمجھے میں محمد نبی دا دیدار کر گی دے کوئی سویر نال کہیں کو متھے لاوے کوئی کہیں کو متھے لاوے جاٹ خوش نصیب ہوئے جڑا سویر نال اللہ دے قرآن چلے بیٹھے اوہ چلو آکھو سبحان اللہ سبحان اللہ دے گجکار نے بھامے قرآن کو بھولے 8 نہیں گزرے قرآن تیرے گھارے جا آیت من آیات اللہ 3 نشانے رب دیا ایک کعبہ بیت اللہ خدا دا گھر بیا مدینہ تو رسول بیا اللہ دا قرآن اوپا سے ونجنا پوندے تریجا تیرے گھر ٹور کے آگے جڑا ٹور کے تیرے گھر آگے ایدی عزت کر ادب کر ایدی تکریم کرتے سنی ہوندہ یا دبا ایسا قرآن دا قرآن چولی کو چمنے لیکن غور کی تے ہکا ہوں کپا ونجے فیکٹری دے اندر فیکٹری جو کپڑا بن گئے کپڑا مارکیٹ کے مارکیٹ گھننا ہے ایک بال دی چولی بن گئی ہے ایک قرآن دی چولی بن گئی کپڑا دا ہکو ہے قرآن دے نال جڑا کپڑا ٹچ تھی کہ چمیدہ کیوں پہ ہی وجہ کو چمیدہ پہ کہ ان دی نسبت جو قرآن نال تھی کہ جب تک قرآن چمیدے چولی نال چمیدی قرآن نال نسبت تھی کہ ہاں سے ڈبن دے دا دے تو میں اگر تردے پہ نسبت مصطفیٰ دی بجائے لوہے کو ونجو دریائے شٹو توڑے نال جناب پہ ہی پاسوں وڈی جھوک دوگا ان دے اندر اگر لوہے دا قطرہ سٹ تے ذرا سٹ تے مان سٹ ہوندا کام میں ڈبنا تے کشتی جڑی وجی ٹریکٹر لڈی ویندی ہے ہائی ایسی بن جائے کوئی ایمان نے کوئی لڈی میں جی سارے کو پار پجا کر دیئے میں کہ یار ہاسے دا بڈھڑ دے دا دے ترتی جو پئیے وہ آدھی پھٹا دا کام پھٹا کلائی پھٹا لوہے دا کام کرنا نہ آئی لوہا جنا پھٹے نہ لگے ہونو تردی وین دی چھکی وین دی پار پجے دی پئیے ہائی تا ڈبڑ دی دا دی تردی پئیے دا کہیں دے صدقے پہ چل دی ہاسے دا تو میں ڈبڑ دے دا دے اگر تیرے میری شکل نہیں پھٹ دی پئی وجہ میرے محمد کریم دی عزت دا مقام ہے عمر بن خطاب سرکار جلے گھر داخل تھے آپ ریٹھا آپ کوڑا کھڑکا ہے سعید بن زید لار کے انہوں کو پتہ لگ گیا کہ آمن والا جوان بڑا دلیل جوان ہے آپ دے کو لوگ بڑے ڈر دیاں آپ دی بہادری اتنی جرات اتنا ہا پیا آپ جلے پڑھیں دے بیٹھن دے آپ لوگ کے پردے دے اندر آپ جلے گھر تشریف گئے بھیڑ بڑی دال انہوں قرآن کو چاہ کے ایک پاس رکھا انہوں کہ قرآن کو ہاتھ اولا وے جڑا پاک ہو عمر ایمان کوئی نہ کہنا ہے بہن بڑھ گئی ہے جلے جھاڑ کے قرآن کو رکھا نہ تے آپ نے ریٹھا فوری طور دیتے قرآن میں کو خبر ملی ہے تو سا رب دا قرآن پڑھ دے بیٹھے ہوئے رب کوئی منی بیٹھے ہوئے محمد مصطفیٰ کوئی لا الہ محمد الرسول اللہ چھڑا لا الہ پڑھتا رہا بندہ مسلمان نہیں لا الہ محمد الرسول اللہ اللہ تو علاوہ کوئی معبود کہیں نبی سی اللہ دے رسول ہند اللہ دے رسول آج بھی ہند دے قیامت تاکی اور رسالت نبوت دروازہ بند تھی چکے اور قیامت آ سکتی پر میرے محمد دے بعد بھی نبی نہیں آ سکتی ہاں عمر بن خطاب سرکار نے جلے بھیڑ کو آکھنا تے بھیڑ نہ کوئی نہ انہوں نے ایمان کو چھپاون دی کوشش کی تھی تے عمر بن خطاب جلال چاہے مارن شروع کر دیتے آج تھوڑا جا میں موقع مل ونجے نا تے مولوی سٹے دی آمن امار کا جائیں دے پاس ہے تے میں انہوں گل کی تھی تے سٹے دی آمن تے بڑے لبیک دے نعرے تے یا رسول اللہ سارا کچھ لایا تے جو پولیس دی خالی دیتی تے مار کا تے نہیں جی ساڑے دی تعلق تیرا تعلق کہنے نالے دیا وہ جو ہے چھڑے نعرہ مارن نال بندہ مسلمان نہیں بندا چھڑا کلمہ پڑھنا مسلمان نہیں بندا یا لوگاں کو صاحبت انگیز کرو تے لوگاں دے ہاتھ کھڑے کرا سجا کھڑا کر تے جنتی تے کھبا کھڑا کرو جی میں ساڑے نقیبے میں ہاتھ کھڑے کرا کے تے جنت دے ٹکٹ یہ کھڑے دے جنت دے ٹکٹ حکم ملی جڑے حسین پاس ہے اللہ کو ادھورا سبحان اللہ کے تو میں جڑی گل کی تو یا سمجھ نہیں یا میں سمجھا نہیں سکا میں تو جڑی گل میں موضوع شروع کی تھی بیٹا تے میں تو دسنا ہے کہ اگر عمر کوئی جنت دی ٹکٹ ملی تو حسین ہوگا بے شک اللہ امام الانبیاء
نبی علیہ السلام دے غلام حضرت عمر بن خطاب فرمیندن جناب ظلم دی انتہا کی دیئے مارنا کرنے مرے نے کافی ٹائم ہو گئے دے جن گرا لو لوہان بڑویا لو لوہان ہو گئے بھین کو اتنا مارنے تشدد کی جنے لو لوہان ہو گئی وال دل دی اندر احساس عمر دل دے اندر احساس عمر جننا نہیں چھوڑیں دے کیا وجہ ہے ایک قرآن دی تلاوت بند نہیں کریں دے کیا وجہ ہے آپ دا دل نرم ہو گئے اللہ کریم دی بارگاہ دے اندر نبی میں دعا و صحت اٹھائیں تیری میری دعا نہیں کوئی آج دے پیر دی دعا نہیں مولوی دی دعا نہیں شیخ الحدیث دی دعا نہیں یہ دعا اس محبوب دیئے جیسے صدقے رب جمل جہان بنائے رب کائنات دا نظام بنائے میرا پیر فرید فرمے دے ہر ویلے تانگا یار دیاں تے میں رو رو کانگ اڈارا حالاں پاواں کاشد بھیجا تے تھیگ محال بیمارا یار بچوں ہے جیون کوڑا تے ہن دل وچ درد ہزارا غلام فریدا میں تا ایویں رواں جویں وچھڑی گونج قطار بارگاہ دندہ گل مکیے پیر فریرہ دے میرا عشق بھی تو میرا یار بھی تو میرا دین بھی تو ایمان بھی تو میری جلد بھی تو میری جان بھی تو میری بیڑی سگریٹ پان بھی تو آخر دندر فرید گل مکیے ادھے یہ یار فرید قبول کرے سرکار بھی تو سلطان بھی تو پال نبی علیہ السلام دے غلاموں جنہ کلمہ دل دنال پڑی آئے عمر بن خطاب فرمیندن دل دی سما برل گئی ہے دل دی تقدیر بدل گئی ہے انہوں نبی علیہ السلام دعا وصیحت اٹھائے غلام صحابہ فرمیندن حضور میں دعا کی دیات اٹھائیں حضور دعا من کے فرمائیے اللہم اعز الاسلام بے عمر بن الخطاب دعا منگو اللہ فرمے دے میری مرضی قبول کرا نہ کرا جرا دعا نبی منگیے توجہ کا جدے صدقے نال تیری میری دعا قبول ہوندی ہے کہ اجابت کا سہرا اجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی محمد جو سمجھا لیتے ہیں سبحان اللہ اجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد اجابت نے جھک کر گلے سے لگایا پڑھی لفظ سے جب دعائے محمد نماز پڑھی جا اذان دی جا نماز پڑھی جا پڑھن والا ہوئے نبی دی آگ بول دل میں تمہیں نماز قبول نہیں نماز پڑھی جا اذان دی جا سب روز سجدوں پہ سجدے کیے جا نماز اسی کی اذان اسی کی جسے پر جدل کا کرانا ملا ہے نماز اسی کی اذان اسی کی جسے پر جدل کا کرانا ملا ہے سبحان اللہ سبحان آپ سرکار مارے جلے جی چھلو روحان دیگر پر کلمہ محمد نبی آپ کلمہ محمد دیٹھے نبی دا کلمہ نہیں چھوڑے دے کلمہ کیویں چھوڑے کوئی بیرو کلمہ نہیں پڑھا کلمہ دل دنال نبی دا پڑھے لجپال نبی دے غلاموں لجپال نبی دا غلام ہے جدنا حضرت سیدنا بلال حبشی رضی سرکار جدے ایمان دی حفاظت جدے ایمان دی گوایا میرے نبی دی تن حضرت ابوبکر صدیق پاک فرمائے دن میں گزریاں میں جتھے امیہ بن خلف ننگے انگاریاں دے لیٹے کھڑے ننگا جس سمے چربی پگل کے انگاریاں دے ویندی ہے انگارے بجڑ لگ وینن حتی پیراں دے اندر میخا لئی کھڑے میں لجپال نبی دی دربار دے اندر گیا میں کہ سونے فدا کا بھی ہم یا رسول اللہ
السلام دی بارگاہ دے اندر گئے آدھے سنا تواڈے غلام بلال کو جتھے وی تواڈے غلام دے امیہ بڑا ظلم کریں دے امیہ کو امیہ بن خلف انگارہ دے لٹا رہے دے آدھے بلال تو نبی دا کلمہ چھوڑ دے بلال تو محمد دا ناگنن چھوڑ دے پر بلال دی ہکا گال ہوں دیئے آدھے جان بن سکتی ہے پر کلمہ محمد نہیں چھوڑ سکتی نبی دے غلاموں جناب ابو بکر صدیق گال کی دیئے بلال تیری عظمت قربان بننا تیری خاطر حسین دلانے دے اکیٹ ہنجو آگن نبی دے اکمت نیر وانجن چپم وار کا تر ہو گئے آقا علیہ السلام فرمائے اے ابو بکر میں نبی دا دل کریں دے میں نبی چانا میرے غلام کو آزاد کراوا بڑیا دیوارا تھی گن بلال میری عزت دی خاطر میری عظمت دی خاطر اور کلمہ کو لج رکھن دی خاطر اج کلمہ دی لج نہیں رکھیں دا تھوڑے جے چوٹا بھی اسلام کو پچھا ہوئے دے آپ فرمائے اور میری عزت دی خاطر بلال نلو دا مطالبہ ہی کوئے آدھے محمد کرن چھوڑے میرا پیر خواجہ خدا یار اختیار گنگلی شریف والا بیٹا فرمائے دے آدھے محمد کرینے گزر گئی محمد کرینے گزر گئی محمد پکینے گزر گئی خدا نال فرمایا لجپال نبی دا تعلق خدا کو جتھو سے محمد دے اولے فرمایا لجپال نبی علیہ السلام دے غلاموں کا رب دا دیدار تھے محمد کریم دا صدقہ تھے آدھے کلمہ نبی دا چھوڑ بلال آدھے اے جان دا ون سکتی ہے اے دا ایک جان رب ہزارہ دے ویا محمد نبی دے قدمہ دھوئے فرمائے ابو بکر میں نبی دا دل کریں دے میرے غلام کو آزاد کھاوا گل تھیں یہ میں ضمن ذکر کر چھوڑے عمر بن خطاب دے جانتا کہ آپ جو مارا نا تے بھین کلمہ نہیں چھوڑا تے میں کہا حضرت بلال حبشی دا ایمان ذکر کر چھوڑے آپ نے کتنا ظلم ہے ننگے گارن تے لٹا دے بیا تے آکھا کلمہ محمد نبی دا چھوڑے بلال پاک دے جسم چربی پگل ونجا جسم جتنا چلے ہا ایڈو دی تکلیف دی حد تھی بیا میرے محمد کریم دیدار دے کی تریچہ ہٹا لے نہیں سمجھ آئی دا تکلیف دی حد کریں دا لجپال نبی اسلام دے غلام اولو میرے پاک نبی کیا کریں دیا امتحان آندے رہنے ازمائش آندے رہنے نبی سے اگر میں توڑے کل پوچھنا حضرت اسماعیل زبی اللہ اگر ایڑی رگڑے پانی دے چشمہ جاری ہو منجے اللہ کرے جملہ تو سمجھ آ ایڑی رگڑے پانی دے چشمہ جاری ہو منجے میں پوچھتا تیرے کلو اسماعیل پاک کوئی نبی سے دے موڑھے دے نہیں چڑھے حسین نبی دے موڑھے دے چڑھے حسینی دا بولو سر مبارک تا سجدے اندر کر سرور نماز ادا رہے تھے حضور آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے ماحول ایسے میں مسکراتے شبیر جو گھر سے آ رہے تھے پوچھتے نبی پہ سوار ہو کر زمانے بھر کو بتا رہے تھے ملے گی جنت پیے گا کوثر اسی کو معاشر میں چین ہوگا ارے نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین سمجھی وجہ نماز میں حضور دی آل خلاف بولا تے درود ہی پڑھا تے میری نماز قبول ہوئے نہیں قبول ہوتی نبی سی فرمایا من ماتا الا بغض آل محمد سرکار ہو جڑا میری آل نال بغض کرنا مر کے کتھا سرکار فرمایا مطاف وچ مقام ابراہیم تے کول مار پوے ابراہیم والے پتھر کو چمدا مار پوے میں محمد نبی ادا نماز قبول نہ اذان قبول انہاں دے قبول جڑا میری آل دے نہیں کرے میرے صاحب مطلب سمجھی ودا میں ہر ویلے تسبیح ودا پڑھدا تے میں کعبے دے 100 حج کرا نبی دی آل دا دشمن بنے ونجے جنت اے ہو ہی نہیں سکدا جنت تے ہو مجھے جو ٹکٹ حسین بادشاہ دے یہ زمین جتھے بیٹھے ہو نا تسا زمین اے کہیں دی عارضی ملکیت ہو سی نا اجازت نال تسا پروگرام بنایا ہوئی اپنی انتخابے ہا یا کہیں بھی ہو سی تے اجازت کو بغیر بنا سکدا بندہ پرلے مالک کو اجازت گیندے میاں صاحب پروگرام کرنے شادی یار میں مالک حامی پر میں چھوڑیے گا ویچ میں مالک حامی جناب واسطے میں آپ سے کہنا کہ ہوں حدیث کا ترجمہ کریں تو جبنا اللہ حسن والحسین سیدہ شباب اہل جنہ حضور فرمائے میرے نواز حسن دے حسین جنتی جوانہ دے سید امن دے سردار ہو بے سید نانے دی لاج رکھنا یہ نہیں کہ نبی الاسلام دے صحابہ کو بھونکے جیسا کو سید ہے نہیں سید ہمیشہ یہ ہوندے جڑا نانے محمد دی شریعت متعارض عمل کرنے والا ہو یہ جڑی جگہ ہے اس اجازت نال بندہ سی یار میں عارضی مالک تھا ہم ہی عارضی مالک ہے نا بندہ جے میں کھڑا ہے بندہ کیا جی میں انہوں بیٹھے ہیں سب چکی دے اندر بھی محمد اجازت لئیے پیچھے بچے یعنی عارضی ملکیت ہوندی لیندہ کوئی یہ ہمیشہ درخت سلیں دے درخت لا کوئی میرے چھاں دے باندھا
رقبہ گھندا کوئی یہ بہندا ایسے ایسے بندے سے جنازہ پڑا فارچونر گڈیاں تے چابیاں کول خانی والا دن ہوندے دادن فلانے بندے دی گڈی دی چابی تھی کروڑ دی لینڈ کروزر دی چابی آ گئی ہے میں کہ بندہ بھرتا ہو گیا پر چلے نہ کوئی ہے تے دنیا دا نظام ہے اساں تو میں پکے مالک نہیں عارضی مالک حقیقی مالک خدا دی ذات نے بھی فرمایا تو میں عرض بے نیاز قرآن دن اعلان فرمائے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر فرمائے میرا محبوب اعلان کر کے آگے ہر شے دا مالک خدا ہے بیا ملکہ دا مالک ہی وہ ملکہ دا مالک ہی اور بظاہر اگر زمین پہ جو بندہ آتا یار جیڑا میری زمین ہے میں ہمیں عارضی مالک میں چھوڑی بیچ فلانے بندے کو اندے کو پوچھو اگر ان دی ذیل اجازت دے سی صدا کو پروگرام کرا دے سی اللہ فرمائے دے جنت ہی میری اگر تو سمجھ آ ونجے اگر تو کوئی جملہ سمجھ آ گیا تو انشاءاللہ گھر دے وہیں تے نہیں تے قیامت تک کے جملہ یاد کرے ذرا سو انشاءاللہ اور میں اگر وہ زمین ہوئے وہ بندے دی تو وعدہ اجازت گن زمین جنت دی ملکیت کہندی ہے خدا دی عرش دا مالک جناب رب ہے تے جنت دی زمین دا مالک ہی بولو جنت دی زمین دا مالک کون ہے رب ہے پیا تے مار کا آدن بھئی تسا سنی لوگ آدے ہو بھئی جنت دی ٹکٹ انہوں مل دے جے کو حسین دے وے تے رب نے دے سی جنت دی ٹکٹ میں کہ جنت حسین گدی پارے دی سستی نہیں گدی تو پلاٹ گنے تے تو آدے میں تے لکھ روپے دے حساب نال برن فلان صاحب شاہ صاحب ملک صاحب پیر صاحب عوان صاحب میں سے اتنی بڑے پیسے بھرے تھے مہنگا پلاٹ کیتا کارنر پلاٹ ہے پیا مہنگے کیتے میں کہ تو دنیا دی زمین گنے بڑے مہنگے پیسے دے تے دا مالک بن ونجے تیری مرضی زمین وچ مکان بنا پلاٹ بنا جو کچھ کر اے تائیں کیتا پر حسین ایک جگہ کیتی حسین بھی ایک جگہ کیتی کیڑی کیتی اج ایک بندہ گھر ٹور ونجے نال ہاں نال لاون والے بھی ہوندے ہیں تسلی دیون والے بھی ہوندے ہیں الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون پڑھن والے بھی ہونے مونڈے دے چاون والے بھی ہونے دفناون والے بھی ہونے پر حسین والے پاسے تے دیکھ حسین والے پاسے تے دیکھ جنت گدی پر دی سستی نہیں گدی علی اکبر بھی دیتے جنت گدی پر علی اصغر بھی دیتے جنت گدی 72 تن شہداء دے کربلا کیتے سارا خاندان قربان کیتے ول جو رب دی بارگاہ سجدے سر رکھیا کہ مولا حسین راضی تو سا راضی یہ کہنا آواز یہ پیا سے تجھ پر علی شیر خدا کو ناز ہے اے نواز سے تجھ پر نان محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو اوروں نے بھی بہت کیے پر یارو اس کے سجدے کا عجب انداز ہے ارے حسین نے وہ سجدہ کیا جس پر خدا کو الحمدللہ والناس تئی قرآن حسین دے حق وچ تسا جڑے حق دے بولو سبحان اللہ الحمدللہ والناس تئی قرآن حسین دے حق وچ ہے شیطان یزید دے حق وچ تے رب رحمان حسین دے حق وچ ہے منہ نال زبان دا حق نہ کھا اے زبان حسین دے حق وچ ہے کائنات دا ہر ایک غیرت مند انسان حسین دے حق وچ ہے مل کون حسین دا لا سکدے میرا پیر بڑا انمول ہے دل بندے فاطمہ زہرا دا حیدر دا سونا ڈھولے حق سجدی بن مہکار آیا ایندا حاکم ہر ایک بولے مجبور حسین نو نہ سمجھی ہر چیز حسین دے حسین کی دی جگہ حسین جیڑا مالک ہوئے ہی مالک جو ملکیت دی گل میرا موضوع حضرت عمر بن خطاب والا ہے تے مہینہ کو اترے نہیں بعد جڑا دسن والا ہے حسین تے حسین جگہ کی دی کیڑی جگہ کی دی بندہ عارضی مالک بندہ حسین کی دی جگہ کوئی سستی نہیں کی دی پورا خاندان قربان کیتے اودے بدلے جنت کی دی تے سونے فرمایا ہن جنت جو ہوے سی جے کو ٹکٹ حسین دے سی حضور فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل حسین جنتی زمانہ دے سردار ان پہ تے ول جنت دے مالک نبی سیدھے غلام جن دا نام دہجہ قلبی رضی اللہ سرکار آپ سب کو پہلی دیشوں بارگاہ مشکات پاک بالکل فرسٹ دیشوں بارگاہ حضور دی بارگاہ جبریل ہے تے نبی اسلام دی بارگاہ جلے نا تے ہی میں بالکل سفید شفاف کپڑے ہن پہ آپ نبی سی دی بارگاہ جاتے ادب دے نال بیٹھے آپ آئے دے ول چلے گئے نبی سے پوچھے فرمایا کون آیا ودا آمن والے بندے کو جان دے وے صحابہ کرام فرمایا سی آمن والا جڑا بندہ اون تو کوئی اثر صفا دا ظاہر نہیں تیرا عظیم جو میرے صدر دے رہ گئے تاجدار قبلہ کاظمی لجپال سبحان اللہ ملتان دی دھرتی قبلہ کاظمی لجپال ہے وہ آج اللہ پیر نہیں یہ وہ کامل پیر ہے جنہاں ہاں اللہ والے علوم عطا کر چھوڑے تے آپ میرے محبوب اسلام دی بارگاہ بڑے پیارے انداز دے اندر کیتے اگر جناب دی توجہ ہوئے دا میں بزرگاں دا صدقہ اللہ کریمی بزرگ دے درجات بلند فرماوے تے وہ دیکھتے دیکھتے رہ گئے تے میں کو جملہ یاد آ گئے آپ دا
جملہ میں کو یاد آگے سیدی احمد سید کاظمی شاہ صاحب رحمۃ اللہ علیہ کلم مبارکہ تو لکھا ہے، تحریر مبارکہ تو لکھا ہے آپ کی تھا آپ فرمیدن صحابہ جبریل نے دے رہے گئے تو آپ جو لگے نا غار ہیرا دے قبلہ کاظمی لجپال دے بڑی پیاری گل کی تھی جڑا بولے اللہ سے کو مقام دکھاوے آپ فرمیدن حسن ایک راتوں دیکھا تھا جبریل نے اللہ وجہ معاملت کریں تھا پہ تو سے کرو حسن ایک راتوں دیکھا تھا جبریل نے ہم تو غار ہیرا دیکھتے رہ گئے لگی بیٹھے نہ بولو باقی بولو سبحان اللہ اللہ کرے جنہ بولے مرد میرے کلمہ نصیب سی ہوئے حسن ایک راتوں دیکھا تھا جبریل نے ہم تو غار ہیرا دیکھتے رہ گئے جلوائے وردوہا دیکھتے رہ گئے جلوائے وردوہا دیکھتے رہ گئے حسن پاس دوتا دیکھتے رہ گئے چاند تو ٹکڑے ہو سبحان بار کا ہے نا جلے موجزہ نبی سے کل طلب کیتا چاند رو ٹکڑے کر دو انہاں کے معاذ اللہ سرکار اور اسلام نے جادو کارن پہ انہاں کے چاند تے تو جادو نہیں چل رہا تھے چاند رو ٹکڑے کرو سرکار کے فرمائے چاند تو ٹکڑے ہو کرتا سب ہوا چاند تو ٹکڑے ہو کرتا سب ہوا عثمان مصطفیٰ دیکھتے رہ گئے دشمن مصطفیٰ دیکھتے رہ گئے تلوارے وردوہا دیکھتے رہ گئے سبحان اللہ سبحان جبریل علیہ السلام نے تے یہ قلبی صورت اختیار کی جڑے ٹائم والے پاس توجہ رکھی بیٹھو نہ باقی کو سبحان اللہ سبحان اللہ حضور دے ذکر جلے پتہ چلا وجہ تو موڑ گرمی سردی سب ختم ہو گئی بے شک پیارے دوستو نبی علیہ السلام دے غلام حضور نے تے سرکار دے رہ گئے کہ جبریل آئے شکل وچ کیندی شکل تے یا قلبی تے میں تے حسین پاک دی عظمت دے گل کر کے تے میں اپنے موضوع والے پاس آ کے تے وہ جس نے ترجمہ کرنا چاہنا ٹائم کیونکہ تاجدار گولڈا نے فرمایا ہوا کہ اتنا نہ کر نہ اتنے جذبات میں رہے حد سے نہ گزر دائرہ حد سے نہ گزر دائرہ ذات میں رہے ایک قطرہ ناپاک نصب ہے تیرا بس یہی تیری اوقات ہے اسی اوقات میں رہے مانگتا میں کیا ان سے ورنہ سرکار تو کہتے رہے اور بھی کچھ مانگ اور بھی کچھ مانگ اب تنگی داماں پہ نہ جا اور بھی کچھ مانگ ہے آج وہ مائل باتا اور بھی چاچا رب نواز لوں میں حق چاہ کے مانگ بڑی میں کو عادت اچھی لگتی ہے یہ بیچارہ پوری تقریر کھڑا بھی رہندا ہے علماء دی خدمت واسطے تے ڈوئے ہاتھ وچ آ کے اللہ دی بارگاہ مانگدا اللہ انو سلامت رکھے مردے ویلے رب کلمہ نصیب کرے تا پیارے دوست نبی السلام دے غلام حضرت لجپال نبی السلام دی بارگاہ جبریل میں دے عقل بھی حضور صدا دے عقل بھی کو سرکار دی بارگاہ جا کے سرکار فرمائے بالکل اختصار پہ کرے نا جناب کو لے کے ٹائم کو ملوز خاطر رکھ کے حضور فرمائے جبریل دے عقل بھی جی یا رسول اللہ حضور فرمائے خط چاچا دے شام پہنچا بے شک صاحب فرمیندن دیگر گلی تے شامہ پیا تے پنچھی گرانو آئے او نہیں آئے محمد بخشا جڑے آپ ہتھی دفنا خط چا شام پہنچا غلام چھٹیندا رہ گئے کیونکہ نبی دی آل دے در دا نو کرا روزانہ سویرے عادت ہے سویرے نال اٹھیا جوان تے نبی سی دے بوئے دے آ کھڑیا نبی سی دی آل دے بوئے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے عز و شان ہے آل بیت جن کی پاکی کا خدا پاک کرتا ہے بیان آیات تطہیر سے ظاہر ہے شان ہے آل بیت بے ادب گستاخ پھر کے کو سنا دے اے حسن یوں کہا کرتے ہیں سنی داستان اہل حضور اسلام صلی اللہ خط دیا موان سوچو کہ سویرے نماز پڑھنا سیدہ بطول زارت دروازے دے ونجنا تے حسین پاک گھروں نکلنا آپ جیب پیچ کش چا ونجنا حسین پاک بہرا میں آپ نے جکے تھی میں حسین کو تھے مونڈے دے سوار کرنا والی میں ٹورا میں پھرا میں تے چیزاں ویدے میں
پیار کرن نبی دی آل دے نال ہن آ فرمائے بھی حسین پاک دی عادت ہے روز سویرے آندے ہیں اج اگر حسین پاک باہر آسن تے میں تو ہو سکنا پر آکھے نے یار ہن حسین دے نانا دا حکم ہے پیا آپ حسین جانے انتظام جانے دے لین جانے اسا خادم آل محمد تے ساڈی جنتی جان حسین دی بیتے پتر بھی راہ سے براہ خدا لایا وہ احسان حسین اے یاد اج تئی لوگا کو جڑا پڑھیا قرآن حسین ممتاز کفن دے لکھ رسول صلی اللہ دین ایمان آفر میں انتظام جانے دے حسین جانے سویر خط جاتا دے خط آگے ٹور پہ جلے سویر دی ٹائم تھیا نا توجہ نبی دی آل دا دیکھ کتنا بڑا مقام ہے بیا حضور دی آل گھرواں میں نا اللہ سے فرمایا جبریل جی رب جلیل دے یا قلبی گیا ودے خط چاہ کے نانے دا خط چاہ کے گیا ودے شام اور سویر نہ دے یا قلبی اللہ فرمایا دیکھ صرف نبی کو پیار نہیں رب کو حسین کتنا پیار ہے میں تیرے سامنے رکھنا اللہ فرمائے جبریل جی رب جلیل اللہ فرمائے جلدی کر دے کو 600 نوری پارا تاکی دمی پر ہون وان کتھا ونجا سرکار دی بارگاہ فرمایا وان درے بطول زہرہ سید ہزارہ پاک درواز دے ون مولا ونجا جو صحیح ملائکہ دی شکل ہے ونجا انسانی شکل اختیار کر کے فرمایا ون پر ون شکل اختیار کر دے یا قلبی ہے کیا ہے بات نہیں سمجھے یہ میں سمجھا نہیں سمجھا بوہے دے وان سیدہ بطول زہرہ دے تے شکل کڑی اختیار کرنی ہے فرمایا سیدہ بطول زہرہ دے دروازے دے والی شکل بھی تے یا قلبی والی دستار بھی تے یا قلبی والی دستار بھی تے یا قلبی والی چلن دا انداز بھی تے یا قلبی والا بال بھی تے یا قلبی والے انداز بھی تے یا قلبی والا کپڑے بھی تے یا قلبی والے ونش دا سیدہ زہرہ دے در دے مولا وان کے کرنا کہے فرمایا بس وان میں رب تیری ڈیوٹی لئیے حسین جنا گھروں نکلے ہا تے یا قلبی مونڈے دے چاندے ہا اج تو ہی ون مونڈے دے چا کے دکھاتا مطلب حسین دا دل موجا تھی میں رب تے کو بھیج گیا تھا جانا حسین دی دل شکنی میں رب کو اتنی بھی برداشت نہیں ہوتی واہ واہ حسین واہ واہ حسین واہ واہ حسین فرمایا حسین دی دل شکنی اتنی بھی برداشت نہیں ہوتی کوئی نبی علیہ السلام دی حال دے در دے آپ جلے آئینہ سیدہ بطول زہرہ دے دروازے دے ہوتے آپ شکل دے یا قلبی علی ہائی جبرائیل شکل دے یا قلبی دستار آمن چلن ٹرن پھرن سارا نظام ہوئے تھی گیا اور آئے نہ چلے نبی دی آل دے درد ہوتے تے سیدہ زہرہ بطول حسین پاک دے انتظار کھڑے ہیں پیچھے نبی پتے غلام کو دیکھ تھی گئی پر غلام اٹھے گیا ودا اور آپ شکل تے یا قلبی جالی ہی وجہ کل میں تیرے سامنے سب کو پہلے دی مشکات دی رکھی تاکہ تو کوئی پتہ لگ ونے جبریل تے یا قلبی کی صورت وچ آئے نبی علیہ السلام نے پوچھے صحابہ کو پہلی حدیث مبارکہ بالکل فرسٹ حدیث مبارکہ سڑے دو حدیث دے نصاب دے اندر موجود ہے مشکات شریف نبی سے پوچھے وہ نبی شریف سے تاکہ تو کو شاید پتہ لگ ونے جڑا سید بیان کیتے ایویں نہیں کیتا بلکہ نبی دی حدیث دے وچوں بیان کیتے حضور فرمایا جڑا آیا ہی ہائی جبرائیل پر شکر تے یا قلبی علی بنائی وجہ اللہ سبحان اللہ سبحان بے شک سبحان سبے نال دروازہ دے لے آ کے پیچھے تے حسین پاک دا باہر نکلے کھڑے نہ گیا میں نہ تے غلام پہلے آیا کھڑا اج غلام دین نال آ گیا ہن توجہ کرا ہے حسین دی آل دا مقام دیکھو حسین پاک دا مقام دیکھو آپ جے لائے نہ تے جبریل علیہ السلام ہن تے جبریل تے دی قلبی صورت آپ آگے کھڑے ہو گئے حسین دی تھبی جوان چھکا نہیں دیندا آپ روزانہ آمیں نہ تے چھکے تھی تے آپ آسان بچے نہ آپ بچپن دا عالم پیا بہ ونجے نہ ہن آپ ریٹھے پہ تے چھکا نہیں ہوندا کھڑے جوان بر اوکے سوکے کرنے آپ پکڑا ہتھاں بازوں کو تلے کیتا تے جوان آپ سوار ہو گئے موڑے تے سوار ہو گئے تے آپ چاہ کے چلن لگ گئے مدینہ دے گلیاں دے اندر جلے چلن لگے نا حسین پاک توجہ بابا حسین پاک سواروں پہ چلن لگے تے او تے روز دی عادت ہے روز جلے ونجنا جیب وچ بابے دی عادت دی لاڈا بن ونجے نا اولاد کو ڈھیر پیاری اولاد ہوندی پتر دی اولاد بڑی پیاری لگدی جگہ نا ساڈی سرائے میں پوترے اکھی دے دیدا ہون تے پوترے نال بڑا پیار دوترے نال بڑا پیار ہوندے پیا بالاں نال پیار اے نہیں کہ بابا ذرا بزرگ تھی ونجے تے بالاں کو چھڑنا کڈے کوئی چھوٹا بال نیڑی نہ لگے بابے نبی سی فرمائے من لم يرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا نبی سی فرمائے جڑا چھوٹیاں تے رحم نہ کرے وڈیاں دا ادب نہ کرے میں محمد کریم دے طریقے وچ جھکائے نہیں نبی دے طریقے جو ہے ساڑھے پاسے مار کے وجہ ویڈیو دے سفر کرن چٹی داڑھی والا بابا کھڑے دیا نوجوان 20 سالہ دا بیٹے دیا مہربانی کیتی کرو بڑھے تا تسا تعظیم کیتی کرو جڑا تسا بڑھے دی تعظیم کرے سو تسا جڑا بڑھاپے کو پہنچی اللہ کریم جواناں کو تاری تعظیم نہ کراوے تے رب دے مینوں وفادار رب ہی نہ تسا مہربانی کیتی کرو تعظیم کیتی کرو بڑھے دی تعظیم کیتی کرو تے او تے عادت مبارکہ روزانہ جیب وچ کسے سٹ کے آنا میں ملکیت دی گل کیتی ہے میں کہ حسین کیڑی زمین دا مالک ہے حسین پاک کیڑی زمین تے مالک ان پہ ہن جلے گل ہوئی تے حسین پاک دی عادت ہے جیب وچ ہاتھ مارنا تے او سامان سٹی ودے انہاں نہ کیتے او نبی دی آل کو پیش کرے نبی دی آل خویندن دے بل ہن توجہ کرائے لجپال امام علی مقام جڑے جیب والے پاسے ہاتھ مارن دا ارادہ کیتا تے جبریل علیہ السلام بولے مولا یہ کیا ہے یہ ہاتھ گیا جیب والے پاسے ہاں جبرائیل نہ کہ مولا یہ کیا فرمایا جبریل
جنہاں جب دے عقل بھی روز ویندا ہی او ہی نہ کیتے مال چاہ کے ویندا ہی چیزاں وغیرہ شے وغیرہ گھن کے ویندا بال جو بچے جو نبی دی آل دی خدمت کرے نا جبریل تو دے خالی گئے پیا ہن کیا کرا فرمائی میں کر لوگوں کو پتہ لگ وجہ نبی دے درد نوکر دا چوکھا مقام یہ شان ہے خدمتگاروں کی تو سردار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما دیدار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا جبریل امین السلام نے کہ مولا ہون فرمایا ایک ہاتھ رکھ جائیں نان نبی دے قدمہ دے ہوتے ایک ہاتھ نبی دے قدمہ دے رکھ بھی ہاتھ پہنچا جنت دے اندر تو جو کہ سکن مقام سدرۃ المنتہا دے تو فرمائی کو جنت دے وچ پہنچا اتنا کہ ایک ہاتھ رکھ کے نبی دے قدمہ دے بھی ہاتھ پہنچا جنت دے اندر جنت جو گیتے پھل جنت جو پھل پٹے کی تو کھڑ کے جبریل نے جناب بتوں کو سٹن دیواری ہے نا تو نبی سی فرمایا علی کو فرمایا علی سی فرمایا حضور میرے تو چڑھو سرکار فرمایا علی تو وزن برداشت نہیں کر سکتا یہ سرکار دی حکمت دکھاونا تے سرکار فرمایا علی تو میرے مونڈے تے چڑھ کے کعبے دی چھت بتوں کو لا تے علی جلے مونڈے تے چڑھے نبی سی پر ہاتھ کتھا پہنچ دے وہ کسی آپ خود آپ دا پاوا پکڑی نا کیا ہے بات یہی پاسے لگو علی نال پیار کہہ گئی علی یوں نے عمر میں ما صدیقہ پاک میرا بہادر ابوبکر صدیق سنگھ گھر بیٹھا گال میرے نال کرنے دے دے علی کو میں کہ بس خیر ہے گال میں تو کہندے دے دے فرمایا تے اپنے لجپال نبی سیدھا فرمان نہیں سنا میرے لجپال نبی فرمائے جڑا بندہ علی کو دیکھے رب علی کو دیکھنی عبادت بنا میں تا گال تے جو کہندے رہا مڈے دا علی دورا جڑا علی کو دیکھے علی نال بغض رکھے ایویں تو نکمیا اوتھے تیرا حج ہوے جتھے علی جمے آپ دی عادت مبارکہ دے وچ ہا فرمایا جل لٹھا آج فرمایا جل جیب مبارکہ دے وچ ہاتھ پاتا تے لٹھا فرمایا ہن آپ نے میں ہاتھ پہنچایا جنت دے اندر جنت جو پھل چاتے تے جیب دے وچ پاتے جدوں حسین پاک جل جیب وچ ہاتھ مارے تے پھل کٹے جل پھل کٹے لٹھے آپ کو پتہ لگ گیا آپ فرمایا یہ پھل ایتھوں دا پھل ایتھوں دا پھل کیتھوں دا ملک صاحب دا کھوکھر دا مان دا کہیں خان صاحب دا ہوئے اگر اتھکن امب ہوئے نا دا باغ ہوئے پیا تے اگر گچھڑ دی پلو تے گیا پیا ہوئے تے ملک صاحب نو کھڑا ہو جا وہ تو ساڑھے سی اے امب میرے باغ اے انار اے فلوٹر اے کنو پہچان تھی میں دی بھاوے مربے دا ہوئے پیا وہ پہچان تھی میں دی آدھے میرے باغ دا ہے میں پوچھتا تیرے گنو ملک کو پہچان ہے کہ جڑا جنت دا مالک کو پتہ کہیں جلے دنیا دا بندہ عارضی مالک ہوئے کو پتہ لگ ویندا ہے پھل کیتھوں تے پیا ہن حسین پاک جلے پھل لکھنا تے بڑا تعجب وچ آ گئے آ فرمائے پھل دے چوں گئے آ فرمائے پھل تو نہیں ہے پھل کیتھوں نہ کہ ساڈے کام چلو بھی تو صاحب بارے نال سبحان اللہ آپ جلے لکھنا پھل نو آپ نو جنتی پھل دی نشانی ہونی حسین پاک کی جنتی تے پھل بھی تے آون والا بھی جنتی بھیجن والا رب العالمین دی ذات پر برکات ہے آپ جڑے پھل لٹھا فرمانے پھل ایتھوں تے نہیں لگدا اے تے پھل جنت دا پھل ہے پیا اوہاں کہ سی اے ایتھوں تے کہنی دی اساں ایتھوں تے کہنی اوہاں کہ قبلہ گال ہے بھئی نہ اے ایتھوں تے پھل نہ اساں ایتھوں تے ہے فرمایا تو فرمایا انا جبرائیل فرمایا خلق جبریل لخدمت النبی صلی اللہ علیہ وسلم فرمایا رب العالمین نے جبریل کو پیدا میرے محمد دی خدمت کے لیے فرمایا تھوڑا غلام تہیا قلبی تھوڑے نام محمد دا خط چا کے شان والے پاسے گئے رب فرمائے حسین آوے غلام آوے اے جبرائیل رب فرمائے جبرائیل قلبی سے تیرا قلبی والی صورت اختیار کر گفتار بھی دہیا قلبی والی دستار بھی دہیا قلبی والی رسل بھی دہیا قلبی والی اج نبی السلام دے دربار دے نبی دی آل دے در دے پہنچ ون تاکہ قیامت تک لوگوں کو پتہ لگ وجے حسین ہو ہجرت جنت دا بادشاہ ہے حسین جنت دا بادشاہ ہے پر حسین دے در دے پہنچ ون سونا اللہ کریم فرمائے متا تھوڑی دل شکنی تھی پوے ایتا میں روح وٹا کے تے یا قلبی دی صورت اختیار کر کے تھوڑے در دے آیا میں بھی جنت جو آیا پھل ویرا بھی جنت جو میرے حسین اوے فرمایا وکے ول ول یوسف مصر دے وچ اودی شان وچ فرق نہیں آ سکدا اوے عاشق پاک بلال وانگو ایمان وچ فرق نہیں آ سکدا جے ہوے قاری پیر حسین دیاں قرآن وچ فرق تواڈی سبحان اللہ فرق آ گیا اوے قاری پیر حسین دیاں قرآن وچ فرق نہیں آ سکدا جے دی شان رسول بیان کرے اودی شان وچ فرق نہیں آ سکدا لجپال نبی علیہ السلام دے غلام متوجہ ہوئے تو میں توجہ ہوئے اچھا بھی اگر تاکو پتہ لگے تو میں کو پتہ نہیں لگا بھی ٹائم کے لئے پورا ہویا ہے
پنجتن دن آدھے 5 منٹ آدھے میں حضرت بلال پاک کرتے 2 حدیثہ میں پڑھیں حضرت عمر پر وہ بھی رہ گئے حضرت عمر بن خطاب توجہ ہے وہ حضرت بلال بن حبشی سرکار نکالوں میں تھینکر کھڑے نہ پیا کہ حضرت عمر بن خطاب علی گالوں میں پورا ٹکرا وال انشاءاللہ زندگی باقی دے ملاقات باقی انشاءاللہ تب پیارے دوستو نبی اسلام دے غلامو حضرت عمر بن خطاب سرکار چلے گئے نا تیری تھا بھیڑ نو مارا بھڑکیے نو مارا انہاں کلمہ نہیں چھوڑا فرمائی میں کرو میں کوئی محمد میں کو قرآن دا سناؤ فرمائی قرآن ملے سنے سو جلے وضو کرے سو جلے غسل کرے سے والتے بھی قرآن سنے سو وضو کرائے نے غسل کرائے قرآن پڑھنے دل نکایا پلٹ گئی ہے حضور جو ہاتھ اٹھائی بیٹھن دعا واسطے سرکار دی پار کر کے جوان میں ہاتھ پیچھے بدوئی بدے رستے نبی دا غلام ہوا کہ عمر خبردار اگر کہیں غلط ارادے نال آ پے تو واقعی عمر غلط ارادے نال نہیں عمر دا محمد نبی دے قدم دو ویکھ کے لے جاوے غلام مبارک ہوئے نبی دعا منگیے رب عمر کو اسلام دی دولت عطا کی دیے عمر بن خطاب جو چلن لجپال نبی دی دربار جو روندے پن سارو قطار نبی نعرہ حق بلند کی دے کوئی مرید نبی کوئی مراد نبی کوئی مرید نبی کوئی مراد نبی عمر اوہے جدی خاطر نبی دعا منگیے اللہ دے نبی اعلان فرمائے دعا دی اندر اللہم اعز الاسلام بعمر بن الخطاب حضور دعا منگیے مولا عمر بن خطاب ذریعے نال اسلام کو غلبہ عطا فرما آپ جنہ دعا منگیے نبی دے دربار دے اندر پہنچن غلاموں نعرہ تکبیر بلند فرمائے حضور فرمائے میرے غلاموں میں اللہ کریم دی بارگاہ دی اندر دعا منگیے اللہ کریم میں محمد نبی دعا کو شرف مقبولیت درجہ عطا فرمائے لجپال نبی دے غلاموں یہ وجہ کو غلامہ دینا یار ضروری اندر یار کم نہیں آدھے جتنی بڑی دوستی ہوئے بابا 45 سال کماندہ مرویں دے پتر والی لکھوئی کھڑے ماں کی دعا جنت کی ہوا بابا 45 سال کمانے کٹھا کی دے سی کیدے کی دے سی وہ جملہ درست ہے نہیں پاپے دا دل نہ تروڑی درست کر ماں باپ کی دعا جنت کی ہوا ماں باپ نال بڑا پیار اولاد ہوندا ہے اولاد نال ماں پیو دا پیار ہوندا ہے لیکن اللہ دی عزت دی قسم ہے جنہ قبر دفناون دا ویلا آندا ہے جنہ قبر دے چھوڑ کے ونجن دا ویلا آندا ہے وہ رشتہ دار بھی لوٹ آندے نہیں دوست بھی لوٹ آندے نہیں اپا ہی واپس آویں دی بھینی بھرا بھی واپس رشتہ دار بھی واپس سارے لوٹ آندے نہیں قبر وچ کم کے سامنے غلام بڑے پیارے انداز دے اندر بیان فرمائے آدے نہ یار ضروری نہ رشتہ دار ضروری ضروری نہ رشتہ دار ضروری شانوں دن کہ نبی دی شفاعت ضروری حد کھڑا کر گیا سبحان اللہ نہ یار ضروری نہ رشتہ دار ضروری شانوں دن حشر لئی سرکار ضروری میں پڑھنا لازم سمجھدا بڑے ہوتے کمپلسری سمجھدا پر میں چھڈ یار کدورت چھڈ یار کدورت انہیں مار نہ ٹکرا تو چھڈ یار کدورت انہیں مار نہ ٹکرا تو جے پنجنوں مندا ہے پھر چار جنو منتا ہے پھر چار ضروری دل نبی دا وانگ یتیما اتے روئے دے قرلاوے کتو لے آوا یار بہادر جڑا رو دیا جناب دا جامع شاہد نوش کرنے ویلا ہے تو لوگ حکیمہ دے کوئی اتباد دے کوئی نہ کہ جلوت عمر بن خطاب دے حملہ ہو چکا ہے شہیدہ دا وقت قریب ہے بندہ حکیم رستے چاہتا ہے تو درمیان جو پیچھا لوٹن لگ گیا وہاں کے خیر پیچھا کیوں لوٹ دا جو علاج کر وہاں کے بس میں کو پتہ لگ گیا میں پتہ لگ گیا وہاں کے رستے جیسے پہ یہ جڑی بکری کھڑی ہے تو سبحان اللہ تو ختم مگھا لگ رہا وہاں کے بکری ڈیدہ پہ جی بکری ڈیدہ پہ وہاں کے بکری جڑے مالک دیئے اپنی زمین کیا نہیں چل دی میرا واڈی پہلے لے ہونے نا بڑے سمجھدار ہوتے وہ عقل شناس لوگ ہونے طبیب لوگ ہونے حکماء لوگ ہونے نبض شناس لوگ ہونے
تو وہاں کے جڑی بکری کھڑی ایندا اپنی زمین کہہ لی یہ مالک جڑا چھوڑی کھڑے این بکری دا چرون ڈسیندا پہ وہاں کے یہ بے دی زمین چردی کھڑی ہے پکی گال ہے عمر چلا کے جے عمر ہوندا تے بکری بے دی زمین وچ نہ چر جاوا کیا ہے بات واہ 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 کیا ہے بات کیا ہی بات کیا ہے بات واہ واہ عمر بن خطاب سرکار کے بارے نبی علیہ السلام فرمائے ان اللہ تعالی جعل الحق علی لسان عمر وقلبہ رواہ الترمذی لجپال نبی علیہ السلام جامع ترمذی فرمانے حضور فرمائے رب عمر دی زبان دی دل دی رب حق کو جاری کر دے لو کان بعض نبی عمر بن الخطاب حضور فرمائے اگر میرے بعد نبی ہوندا میرا غلام عمر بن خطاب نبی ہویا تو عمر بن خطاب جڑا حکومت کی تھی نا تے آپ دا دور حکومت گڈڑی آئی یہی میں پیالہ چاہیے ودی رستے چ پیالہ جو ڈٹھے نا تے زمین تیل اپنے اندر جذب کر گئی زمین تیل جذب کر کے گڈڑی آ گئی عمر پاک دی پاک اج والے حکمرانے کو خون چوسن دے لگے سارے کت مہنگائی پہنچاڑی تے غریب آدمی شام دے ٹکر کو لے پریشان مہنگائی تھوڑے سامنے کس حد تک پہنچ چکی ہے انہاں کو کیا جڑی ایشیں جباویں انہاں کو تہاڈا کوئی 1% بھی احساس کوئی نہیں اگر احساس کیتے تو عمر بن خطاب جیسے لوگوں نے احساس کیا حضرت عمر بن خطاب نے سرکار نے ڈٹھے فرمایا مئی جرا دوڑ دی ہے وہ کہ عمر جی یار فرمایا جی فرمایا فلاں جگہ تے زمین کو کیے ضرورت ہوئی ہے میرا پیالہ ڈٹھے زمین تیل جذب کر کے دے عمر بن خطاب تشریف گھنا ہے بن خطاب تشریف لینا آپ نے آکے زمین تو چورا مارا اپنا چھوٹا مبارکہ مارا فرمایا زمین اگر تیرے تو عمر احساس اگر عمر تیرے تو انصاف کرے دے تو یہ مئی دا تیل واپس بلا دے کیا ہے بات یہ میں تیل نہ چشمہ اگلے آپ فرمایا اما جڑا کوئی تیلہ تیل آئی بلا گئے کیا ہے بات او عمر بن خطاب مدینہ تیتے زلزل آیا تھے آپ نے درہ چاہ کے زمین روتے مارا عمر بن خطاب نے سرکار نے فرمایا کیا عمر تیرے تے عدل نہیں کرے دا کم دی پئی ہے زلزلہ نہیں ہے کیا ہے بات انہاں نو حضرت عمر بن خطاب نے سرکار دی حکومت مبارکہ ہے پئی لجپال نبی علیہ السلام دے غلامو حضور دے غلام سیدنا عمر بن خطاب نے سرکار فرمائے اگر دریائے دجلہ دے کنارے دے اندر دریائے دجلہ دے کنارے دے بھی اگر ایک کتا ہی پیاسا مار پیا میں عمر بن خطاب اللہ دی بارگاہ دی حساب کتاب کی میرے سے انڈیا دے اندر گاندھی جو لوگ بھی اگر انصاف دی مثال پیش کرنی پوے تو میرے نبی دے غلام عمر بن خطاب رضی اللہ عنہ سرکار دی مثال پیش کرنے تو پیارے دوستو حضور دے غلامو خلیفہ ثانی حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ سرکار نو اللہ کریم نے وہ عظمت مقام اور شان عطا فرمائے آپ جب تئی حکومت کی تھی آپ دی حکومت کے اندر آپ نے ایک مرتبہ رستے جو گزرے آپ بالکل اختصار دے درپیش گل اختتام دے گن ویڈا تے ایک گھر دے وچوں رومن دی آواز آئی تے آپ نے دروازہ کھٹکھٹایا انہاں کہ عمر دی شان کو روندے بیٹھے اما دے گھر سالانہ ہانڈی دے وچ پانی سٹ کے ہڈیاں سٹ کے ابلندی بیٹھی ہاں وہ کہ عمر دی شان کو بیٹھے رہنے عمر دی تھاڑ نکل گئی ہے وہ گزرنے نے سایا عمر تا گلے جو دا پھرتے بولنا چاہوں کہ عمر کو کتھ نہیں بولا اور رستے دے وچ وان کے ریٹھا عمر بن خطاب دل سر تلے رکھی پہ تے شیر کھڑ کے عمر دی حفاظت کھڑا کرے او عمر جس کی آداب شہدہ سکر اس خدا دوست حضرت پہ لاکھوں سلام عمر پاک جلے گل سنی نا تے اممہ صاحبہ نو آکھا تے آپ دوڑے وان کے مال چاہتا خزان مال چاہ کے آپ نے میں موڑے دوتے رکھا تے چاہ کے عمر بن خطاب اممہ دے دروازے دیتے آئے نہ جلے تے در کھڑکائے نے مال وغیرہ چاہ کے آپ چاہے پکایا صحیح ان دے بالا دے سامنے روایت کے اندر آندے عمر پاک گوڑیاں دے پھار ٹورے یہ پتہ بامنے ٹورے آپ انہوں بالا کو کھلوایا تے بل بعد اممہ کو آکھا جلے کھانا پکا کے کھواری تھا نا تے اممہ نو آکھو نے اممہ مہربانی کر چاہ عمر کو معافی دے جا آج جلے حکمرانی چیئرمین دی تھاجنی سبلی دی یہ بادشاہ وقت چبی لاکھ مربع میل آکے لے لیا آج اممہ مہربانی کر عمر کو معاف کر جا رون دے بیٹھن دے آدھے بیٹھن اممہ کے معاف نہیں کر دی میرے بالا دا شام دا ٹکر کرنا ہے بیا ادھا تین کرم کی دے تو آگیں چلو ایک گھنے ساد و سمان اممہ عمر دے بڑے امورین پہ عمر دے بڑے امورین پہ بڑے آقامات میں 24 لاکھ مربع میل دا حاکم میں سارے دی سبالن دی کوشش کرے دے کوئی غلطی تھوڑی جی کمی رہ گئی ہے تو مہربانی کر معاف کر چا اون جڑی گل کی دی کہ کل قیامت دی مار اسی گروان عمر دا اسی ہاتھ میرا اسی تھاڑ گتی نے آگے نے مجھے کری جا گالے عمر سامنے بیٹھے جڑا حساب بھی نہیں گھن گیا 24 لاکھ مربع میل دا حاکم جلے تھاڑ کرتی ہے امت دی تھاڑ نکل گئی ہے وہ کہ میں کو پکی گالے میں کو پتہ لگے ایک کرس بھی دے دا عمر کر سکتے آخری گال عمر بن خطاب سرکار نے جلے آری نا آپ مال تقسیم فرمایا اپنے پتر کو آکھنے فرمائنے مال چاہ نبی دی آل دے گھر پچا مال چاہ نبی دی آل دے گھر پچا مال چاہتے وہاں کس اینیا کا سلطنت بادشاہ دے پتر دے نبی دی آل دے گھر پچا فرمایا اللہ جپال نبی علیہ السلام دے غلامو فرمایا نبی دی آل دی گھر دے پوچھا ایک مرتبہ امام حسین پاک آئے آپ مصروفن پہ آپ واپس لگے تے نبی آپ دے بیٹے عبداللہ بن عمر پاک فرمایا ابا فارغ تھے میں کہ ابا حضور تو سب مصروف آوے نبی دی آل تشریف کرنا ہے فرمایا نبی دی آل تشریف کرنا آپ کو جتی دا ہوش نہیں دیا
جتی اتھائیں پیرا گئی ہے دستار مبارک اتھائیں بھج جناب آپ فرمائے رب وال اگائن دا محمد دی آل نہ صدقہ اگائن آپ نبی دی آل دے دردے پہنچے فرمائے حضور حکم فرماؤ انہاں کہ حضور تسا مصروف ہے ویسا واپس والا ہے فرمائے مصروفیات سارے نبی دی آل دے قدموں دے قربان نہ کر دینا حضور دی آل دا کتنا پیار ہے حکمت کھیٹ دیں بس گل ختم ہوگی میری تقریر کھیٹ دیں بچے نے آگتا عمر بن خطاب سرکار فرمائے دیں آپ دا بچہ کھیٹا کرے تے آل دے وچوں پیر حسین پاک فرمائے توڑا ابا ساڑا غلام بس گل توڑا ابا ساڑا غلام ہے ساڑے غلام دا پترے پیا بال بھجا دے اپنے پیو کو مانا کھا وہاں کہ ابا حضور امام حسین پاک ممبر دے بیٹھے ہیں فرمائے اے ممبر آدھے ساڑے باپے دے پیا اور ممبر ہی انہاں دا دے اصحی انہاں تو انہاں کے تیرا بابا ساڑا غلام توجہ آپ فرمایا اگر یہ گل کی تھی نے میرا پتر جلدی کر کلم دوا چاون یہ دل کویا جے رب پوچھا عمر کیا کہہ رہا ہے میں اللہ دی بارگاہ جب سے مولا عمر کو نماز قرآن صوم و صلاۃ حج و زکات خیرات تے مان نہیں اگر عمر کو مان تے ہکی پرچی دے مان جڑی محمد دی آل بنا کے خادم آل محمد تے سبھی جلتے جان حسین جتے پتر بیرا سبراہ خدا راجہ بہو احسان حسین اے یاد اجتیں لوگاں کو جڑا پڑھیا قرآن حسین ممتاز کفن دے لکھ مرفوع سڑا تیر ایمان حسین اے کہیا کہ کفن دے لکھوا عمر بن خطاب آکے وال کے ون کے لکھوائے سونا تو سجوا کہ عمر صدا غلام ہے ابا دے یہ لکھ دو ابا حضور فرمیدن یہ لکھ دو لکھوا کہ حسین پاک کنے عمر بن خطاب وصیت کی دیئے فرمایا لوگو ایوہ المسلمون عمر دی وصیت سن گلو عمر وصیت کیا کرنا چاہنے عمر نماز سے متعلق ہے قرآن سے متعلق ہے حج سے متعلق ہے زکات سے متعلق ہے خیرات سے متعلق ہے فرمایا عمر دی وصیت ہے جڑی پرچی نبی دی آل نے لکھ لیتی ہے اے پرچی عمر دے کفن چ رکھائے گا رب پوچھے عمر کیا کہنا ہے میں سے محمد دی آل کو لکھوا کے جنت ٹکٹ آل کو لکھوا کے جنت دا ٹکٹ کر گیا تارین کا سلطان حسین ابن علی ہے مبول کا قرآن حسین ابن علی ہے یوں تو مسلمان کی پہچان ہے کلمہ پر کلمے کی پہچان حسین ابن علی ہے کہ ولول یوسف مصر دے وچ اودی شان وچ فرق نہیں آ سکدا مزاج رب دی نماز وچ ہے نہ سوز وچ ہے نہ ساز وچ ہے حسین دسیا خدا دی منشا نہ ناز وچ ہے نہ نیاز وچ ہے سلام پھیرن تو بعد احمد نماز ہر رک دی پوری ہو دی حسین سجدے دے سر کٹایا حسین عجوی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہ حسنین کریمین دی عظمت صدقہ سیدنا عمر بن خطاب سرکار دی شہادت دا وسیلہ پیش کرنے اللہ کریم انہاں دے سارے خاندان دی بخشش فرماوے اللہ کریم مرحوم مغفور محمد بشیر دے درجات بلند فرماوے وآخر دعوانا ان الحمدللہ نعرہ تکبیر